بغداد شہر تے بچہ ہو گیا یتیم اللہ نہ کرے چھوٹی تے ماں دا دل کر دے انہوں جلدی جلدی کم سکھاواں تاکہ ایک کو کمائی کر کے لیا ماں نے پکڑیا تے دھوبی دی دکان تے لے گئی ابن کثیر نے لکھیا کہ ماں دھوبی دی دکان تے جا کے دھوبی نو کہنے لگی میرے پتر نو کپڑے سینے تے کپڑے دھونے سکھا انہوں کو کمائی کرن دا طریقہ سکھا اگلے دن ماں نے تیار کر کے بچے نو بھیجیا تے بچہ جدو بغداد دی گلیوں چٹڑتا جا رہے تے رستے چ انجی ایک مدرسہ آیا تے بچے نے دیکھا کہ اندر کوئی بچہ ناظرہ قرآن پہ پڑھ رہا ہے کوئی کلاس حفظ قرآن دی کوئی درس نظامی پہ پڑھ رہا ہے کوئی منطق پڑھ رہا کوئی فلسفہ پڑھ رہا کوئی نحو پڑھ رہا کوئی صرف پڑھ رہا کوئی فقہ پڑھ رہا بچے نو خیال آیا اے بھی بچے میں بھی بچہ اے پڑھ رہے تے میں دھوبی دی دکان تے جا کے لوگاں دے کپڑے دھواں وہ بچہ سارا دن مدرسے دیاں سیڑھیاں تے بیٹھ کے نا تے گھر چلا گیا اگلے دن ماں نے تیار کر کے بھیجا تے بچہ پھر مدرسے کل تے سیڑھیاں تے بیٹھا مگر آج بچہ جا کے ایک کلاس ہے بیٹھا تے بچے نے ناظرہ قرآن مجید پڑھنا شروع کر دیتا تیسرے دن ماں نے بھیجیا تے بچہ پھر مدرسے قرآن پڑھ کے گھر آیا تے دھوبی نے ماں نو پیغام بھیجیا کہ آج 3 دن گزر گئے پر تیرا بچہ کم تے نہیں آیا بابا جی ماں نو فکر لگی کہ بچہ کدھر آوارہ تے نہیں ہو گیا گھروں تے کم تے بھیجنیاں تے گیا کتے ماں بغداد دی گلیے چ ڈھونڈ دی لگی آ رہی فکر مانتے ویکھیا تے مدرسے کو گزری نا تے بچہ اندر بیٹھ کے قرآن پہ پڑھے ماں نے زور نہ منہ تے تھپڑ ماریا ماں کہنے لگی کہ تم مولوی بنن لگا ہے ساری زندگی آپ ہی بھوکا مرے گا تے منوں بھی مارے گا تینوں پتہ تیرے سر تے باپ کوئی نہیں تے جا کام سکھ آپ ہی کمائی کر تے منوں بھی کھلا مائی نے بابے وال ویکھیا تے بابا کون ہے مدرسے دا مختمم امام الائمہ سارے امامہ دا بھی امام حضرت امام ابو حنیفہ رحمت اللہ علیہ مائی بابے وال ویکھ کے کہنے لگی وے بابا میرے بچے نو یتیم نو مولوی نہ بنا انہوں کم سکھن دے امام ابو حنیفہ فرمان لگے مائی جی بچہ تے بے شک لے جو پر یاد رکھو ایک دن ویلا آوے گا کہ تو ہاڈا بچہ بادشاہ دے تخت تے بیٹھ کے تے بادشاہ دے نال تخت تے بیٹھ کے تے پستے دا ملک شیک پیا کرے گا آپ نے اتنا فرمائی بچے نو لگی اگلے دن تیار کر کے ماں نے بچے نو دھوبی دی دکان تے بھیجا تے بچہ پھر مدرسے ماں پھر ڈھونڈن آئی تے پھر مدرسیوں ملے تھپڑ ماریا بچے کہنا میں نہیں جانا ماں ناراض ہو کے چلی گئی تے ماں کہا جا بن مولوی تے مر آپ بھی پکھا رہے گا تے منوں بھی پکھا مارے گا کیونکہ لوگاں دا ذہن بن گیا کہ مولوی پکھے مردے نے ہے نا گرامی قدر حضرات بچہ قرآن مجید پڑھتا رہا ناظرہ پڑھیا حفظ کیتا درس نظامی کیتا 9 سال دا عالم کورس کر کے جدو دورہ حدیث کر کے بچہ اپنے وقت دا بہت بڑا عالم بنیا جس دن اس مدرسے دستار فضیلت دستار بندی ہوئے گی نا اس دن منظر آ کے دیکھا جے جدو بچہ دے سر تے دستار فضیلت سجائی جاندی وہ منظر بچیاں واسطے انہاں دے اساتذہ واسطے مدرسے دے محترم واسطے تے والدین واسطے کیسا منظر ہوتا ہے سارے بچے دے ماں پہ آئے پر اس بچے دی ماں نہیں آئی کیونکہ ماں ناراض ہے مولوی کیوں بنے آپ بھی جب دستار بندی ہوئی نا تے بچہ کون ہے اپنے وقت دا بہت بڑا امام بنیا حضرت امام ابو یوسف رحمت اللہ علیہ فقہ دی دنیا دا امام بنیا آپ دستار بندی کرا کے جدو بغداد آئے تے گلی وچ گزرے نا اپنی چو تے ویکھیا کہ آپ دا ہمسایا ایک یہودی سی او دیوار پہ بناوے اپنے مکان دی تے دیوار گلی دے وچ پہ بناوے یعنی گلی چھوٹی تے مکان وڈا کر رہا گلی دی جگہ نو اپنے مکان چ داخل کر کے گلی بنا رہا آپ نے فرمایا تینوں شرم نہیں آندی گلی چھوٹی کر رہے ہیں تے گھر وڈا کر رہے ہیں تے گلی دی زمین اپنے گھر چ شامل کر رہے ہیں یہودی مینا مار کے کہنے لگا جا جا تیرے گزرن واسطے بڑی جگہ ہے جدو تیرے سونے تے چاندی دے اونٹ لدے آئے نا ان کو نہ گزریا گیا تے میں اپنی دیوار ہٹا لواں گا یہودی میں نہ ماریا آپ برداشت کر کے گھر آئے تے مانو آ کے آکھے امی جی اج میں عالم دین بن کے آیا قرآن مجید بھی حفظ کر لیا تے میں عالم کورس بھی کر لیا اج میں عالم بن کے آیا اما جی کو روٹی کھلاؤ بھوک لگی ماں نے سوکھی روٹی رکھی عرض کی تھی اما جی تازہ روٹی بنا دیو ماں نو پہلے بڑا غصہ سی تے ماں کہنے لگی ادو آکھے سی کام سکھ لینا اج کمائیاں کر کے لے آؤں تے میں تینوں زردے تے پلا تے بریانی پکا کے کھلاں دی ہن تے میں غریب نہیں ہاں تے میرے کول سکی روٹی کھانی تے کھا نہیں کھانی تے جا ماں نے بھی میرا مارے تے چپ کر کے باہر آ گیا
بغداد دی گلیاں چ پھیرے تے بغداد دی گلیاں سنجیاں، کوئی انسان نظر ہی نہ آوے۔ ایک فوجی ملیا تے انہوں پوچھا یہ لوگ کتنے گئے؟ انہیں آکھیا تینوں نہیں پتا؟ آکھیا نہیں۔ آکھیا بادشاہ ہارون رشید اپنی بیوی زبیدہ نو طلاق دے بیٹھا ہے تے سارے بغداد دے علماء بھی محلے چ گئے نے تے لوگ بھی محلے چ کٹھے نے۔ مسئلہ حل کیتا جا رہا ہے، امام ابو یوسف بھی ٹورے ٹورے محلے چ پہنچ گئے۔ اور جتھے علماء بیٹھے سن آپ بھی جا کے علماء چ بیٹھ گئے تے آپ نے فرمایا مسئلہ دسو میں حل کراں گا۔ وہ جڑے چٹیاں داڑیاں والے بابے بزرگ علماء بیٹھے انہاں کہا منڈیا چپ کر کے بیٹھ جا، اتنے بڑے بڑے بزرگ علماء بیٹھے نے، مسئلہ حل نہیں ہو رہا، تو کل دا بچہ۔ آپ نے اٹھ کے فرمایا علم کسے دے باپ دی میراث نہیں۔ اللہ اکبر۔ رب نہ دے تے چودھری نو نہ دے تے کمی دے پتر نو عطا کر۔ واہ واہ واہ۔ آپ نے فرمایا علم کسے دی میراث نہیں، مسئلہ حل کرنا میں کراں گا۔ بادشاہ ہارون رشید تخت تے بیٹھا، انہیں آکھیا بیٹا اٹھ تے مسئلہ حل کر۔ آپ نے فرمایا بادشاہ مسئلہ سنا۔ انہیں آکھیا میں تے میری بیوی کٹھے بیٹھے تے میں اپنی بیوی نو پیار نہ لاگیا کہ تو کتنی خوش بخت عورت ہے کہ تیری ایک جنتی مرد نہ شادی ہوئی۔ بیویاں پھر بیویاں ہی ہوندیاں نے، تو انہوں پتہ ہی۔ وہ بی بی بول کے کہنے لگی میں نو پتا تو جڑا جنتی ہیں، صدقے جہاں توڑی ٹھنڈی جے سبحان اللہ ہوئی۔ بندہ ہوا چ بھی اڑ کے وکھا دے نا قاری صاحب، دو لوگ نہیں مان دے، ایک بیوی تے ایک لنگوٹیا یار۔ واہ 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 واہ۔ ہوا چ بھی اڑ کے وکھا دے تے دوویں پتہ کی کہندے نے سانو پتہ تیرا۔ واہ واہ۔ ہے نا؟ یار نہیں عظمت نو جلدی ماندا تے بیوی نہیں ماندی۔ پر با مدینے دے تاجدارا میں تیرے کردار دی عظمت تو صدقے جاواں۔ میرے نبی نے جدو اعلان نبوت کیتا تے عورتاں چ جن نے پہلا کلمہ پڑھیا او اما خدیجۃ الکبریٰ محمد دی بیوی سی، تے مرداں چ جن نے پہلا کلمہ پڑھیا او محمد دا بچپن دا یار ابو بکر صدیق۔ واہ واہ واہ۔ بیوی انسان دی عظمت نو جلدی نہیں ماندی۔ بادشاہ دی بیوی کہہ لگی میں پتا تو جڑا جنتی ہے۔ بادشاہ نو غصہ آیا، انہیں آکھیا جے میں جنتی نہیں تے تینوں طلاق ہے، تو کو جنتی جا کے کر لے۔ بعد وچ غصہ ٹھنڈا آیا، علماء نو بلایا، آکھیا مسئلہ حل کرو میں جنتی ہوں کہ نہیں، کیونکہ طلاق اس گل تے وے کہ جے میں جنتی نہیں تے پھر طلاق ہے، ثابت کرنا بادشاہ جنتی ہے۔ تے بادشاہ دا اصول ہے کہ گل قرآن دی کرنی ہے، مسئلہ قرآن جو حل کرنا ہے۔ امام ابو یوسف فرمان لگے مسئلہ میں حل کروں گا تے کراں بھی قرآن جو۔ پوچھا جی آپ نے فرمایا بادشاہ تیرے سامنے کدے کو مسئلہ آیا ہوئے، کوئی مقدمہ آیا ہوئے تے امیر بھی ہوئے تے غریب بھی ہوئے تے سفارشہ امیر دی آئیاں ہومن تے تو اللہ کو ڈر کے دے خوف نال غریب دے حق وچ فیصلہ کیتا ہوئے۔ بادشاہ کہنے لگا یہ تے بڑی مرتبہ میری زندگی چ یہ معاملات آئے کہ مقدمے چ غریب تے امیر میرے سامنے مدعی تے مدعا علیہ بن کے آئے تے سفارشہ تے امیر تے وزیر دی آئیاں، پر میں فیصلہ غریب دے حق وچ کر دیتا اللہ دے خوف نال۔ آپ نے فرمایا تو پھر جنتی ہیں، لہذا تو جنتی ہیں تے طلاق بھی نہیں ہوئی۔ انہیں آکھا جی قرآن دے وچوں مسئلہ حل کرنا ہے۔ آپ نے قرآن دی ایک آیت پڑھی، پڑھا سبحان اللہ، اچھا بولو سبحان اللہ۔ آپ نے فرمایا اللہ فرمایا وَلِمَنْ خَافَ مَقَامَ رَبِّهِ وَلِمَنْ خَافَ مَقَامَ رَبِّهِ جنتان۔ اللہ فرماتا نماز پڑھ ایک جنت دیواں گا، روزہ رکھ ایک جنت دیواں گا، زکات ادا کر ایک جنت دیواں گا، حج کر ایک جنت دیواں گا۔ فرمایا وَلِمَنْ خَافَ مَقَامَ رَبِّهِ جنتان۔ اللہ فرماتا میرے کول ڈر جا تو جنتاں دیواں۔ فرماؤ دا وعدہ جڑا اودے کول خوف کھا جائے ڈر جائے رب انہوں دو جنتا دیندا تو ڈر گیا، تو تے ہے ہی جنتی۔ بادشاہ نے اسے ویلے فرمایا ڈھول بجاؤ، منادی کر دیو۔ انہیں آگیا سارے بغداد دی دعوت کرو، بادشاہ دی طلاق نہیں ہوئی۔ نوجوانوں نے سارے بغداد چ منادی تے ڈھول بجا دیتے، انہیں سارے بغداد دے واسطے دیگا پکا کے نہ بریانی تے پلاؤ تے زردے پلا دیتے، سارے بغداد دی دعوت کرو۔ علماء نو بڑے بڑے انعام دے کے ٹوریا تے امام ابو یوسف دا ہاتھ پکڑیا تے محل دے اندر جا کے اپنے تخت تے نال بٹھا لیا۔ تھوڑی دیر دے بعد ایک شربت آیا،
امام ابو یوسف نے ایک گھونٹ پیتا تے بڑا حیران ہو کے فرماتے نے بادشاہ یہ شربت تے بڑا لذیذ ہے، یہ کیڑا شربت ہے؟ بادشاہ کہنے لگا یہ پستے دا ملک شیک ہے، یہ سانو بادشاہاں نو بھی کدے کدے نصیب ہوندا ہے۔ امام ابو یوسف دیا اکھا چ موٹے موٹے اتھرو۔ بادشاہ پوچھا روئے کیوں؟ فرماتے نے واہ امام ابو حنیفہ شربت میں اج پینا سی تے سونے تو انہیں سال پہلے ویکھ لیا سی، واہ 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 تے میری ماں نو دسیا کہ اے پستے دے ملک شیک پیا کرے گا بادشاہ دے تخت تے بیٹھ کے۔ بادشاہ نے بڑی آؤ بھگت کی تھی، خدمت تواضع کی تھی، جدو آپ ٹرن لگے نا تے بادشاہ نے آپ دے نال پورا جلوس بھیجیا تے نال زردے پلاؤ تے دیگاں بریانی دیاں تے نال سونے چاندی دے اونٹ لد کے انعام چ نال دیتے۔ آپ جدو سونے چاندی دے اونٹ لے کے تے دیگاں بریانی دیا لے کے ٹرے نا تے گلی چاہے تے یہودی اجے پہ دیوار بنائے، او دی دیوار نو ٹھوکر مار کے فرماتے نے چک دیوار، او ویکھ میرے سونے چاندی دے اونٹ آئے نہیں۔ واہ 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 یہودی نے جدو اپنی دیوار ہٹائی تے آپ سونے چاندی دے اونٹ لے کے گھر آئے، آگے اپنی امی نو کہنے لگے امی جی کمرے دی صفائی کرو، آؤ بیکھو اما جی زردے بھی آئے جے پلاؤ بھی آئے جے بریانیاں بھی آئیں آگے، آؤ بیکھو اما جی سونے چاندی دے اونٹ بھی آئے۔ ماں نالے کمرے دی صفائی کر دی ہے، نالے رو کے کہنے لگی وے پترا ایڈی جلدی کیڑا کاروبار کر کے انہیں پیسے کما کے لے آئے ہیں؟ ماں دے قدم پھڑ کے کہنے لگے اماں جیڑا قرآن پڑھا تو منع کر دی رہی ہیں، او دی ایک آیت پڑھی ہے اللہ اینا دیتا ہے، پورا قرآن پڑھا رب کنا کو دے